السلام علیکم جی۔ کافی عرصے بعد، لانگ ٹائم، میرا خیال ہے کوئی 4 سال بعد پہلی لائیو آ رہی ہے میری۔ اور لائیو اج کرن دا مقصد ہے کہ اسی پہنچے ہاں اس ویلے پنڈال دے وچ جی۔ ایہہ بڑا سوہنا پنڈال سجیا ہویا ہے اور پنجاب سیوک سانجھ جیہڑی ہے، اوہدے تحت اسی کی کر رہے ہاں اج؟ اسی مری آرٹس کونسل دے وچ اوپن ایئر تھیٹر دے وچ اج لوہڑی منان لئی جا رہے ہاں۔ آفٹر لانگ ٹائم، بہت ہی ورھیاں بعد آپاں لوہڑی منا رہے ہاں پاکستان وچ، اور کوشش کراں گے کہ اج دی لوہڑی وی تہانوں دکھائیے اور کل دی لوہڑی وی تہانوں دکھائیے۔ گزرے کل میں نہیں دکھا سکیا، 3 دن توں فنکشنز چل رہے نیں ڈفرنٹ پلیس دے اتے، تے ہن آپاں لوکائی کرنی ہے جگ تے۔ اک واری فیر ڈھول وجانا ہے پنجابی دا۔ ماں بولی جیوے، ماں بولی دے تہوار جیون، ٹھیک ہے جی۔ اور ایہہ تاں سچا ثابت جیہڑا ہے ایہہ تہوار ہے، اوہ پنجابیاں دا ہے۔ رائے عبداللہ خان بھٹی ساندل بار دا پتر، جد وی دنیا تے نام لیا جائے گا، پاکستانی پنجاب یا لہندے پنجاب نوں دنیا یاد کرے گی۔ اور پنجاب دیاں دھیاں بچان دی جدوں وی گل آئے گی تے اس ویلے عبداللہ بھٹی اور دلہ بھٹی، جنھے کہ مغلاں دی کچہری چ کھلو کے کہیا سی کہ میرے گھر تسی آئے ہو، ٹیکس تہاڈا کم بندا ہے دینا، میرا کم نہیں بندا۔ اوہنے اپنی زمین دا لگان نہیں دتا اور مغل امپائر ہویا اوہدے خلاف۔ ٹھیک ہے، اج میں اپنے گھر کوئی آ جاوے تے مینوں کہوے اپنا گھر چھڈ کے توں چل جا، یا مینوں پیسے وی نہ لے، مینوں بلکہ پیسے دے تے گھر وی خالی کر، ایداں نہیں ہو سکدا۔ تے اوہ انکھ پنجابیاں دی اس ویلے وی جاگدی سی، ٹھیک ہے جی، تے اوہ انکھ جیہڑی ہے اج وی جاگدی ہے۔ بس کجھ دقتاں ایسیاں نیں جیہدی وجہ نال کر کے پنجابی چپ ہن، پنجابی نہیں بولدے ہن، پنجابی نہیں۔ اس بندے دا شکرانہ کر دئیے۔ اج دے دن بچیاں نوں مٹھیاں چیزاں دے کے، کھنڈ کھیرنے دے کے، تل دے لڈو دے کے، گڑ دیاں روڑیاں دے کے، بھجے چھولے، بھجی مکئی تے چولاں دے پنیاں جیہڑیاں نیں اوہ بنا کے کھواندی ہے تے پوری دنیا چ لوہڑی منائی جاندی ہے۔ تے آؤ رل کے پنجاب دی ایہہ ساری ثقافت جیہڑی ہے اوہنوں دوبارہ توں تازہ کریے، جنہوں کہ نان مسلم قرار دے کے، جنہوں ان دھارمک جیہڑا ہے دھارمک دی تکڑی دے وچ تول کے اسی پنجاب نوں، پنجابی ثقافت توں سانوں دور کیتا گیا۔ لو جی۔ او جتھے کہیں گا مروں گی نال تیرے۔ او جتھے کہیں گا مروں گی نال تیرے، کہیں گا مروں گی نال تیرے، میں کیتا گول نئیں۔ او جتھے چلیں گا چلوں گی نال تیرے۔ گل کر رہے سی اپنی لوہڑی دی، لوہڑی فیسٹیول دی۔ انجوائے کر رہے ہاں۔ مری دے وچ اس ویلے زیرو ٹمپریچر چل رہیا ہے، لیکن بہت مزہ آ رہیا ہے۔ مری دے وچ لا رہیاں نیں اگاں، شریکاں نوں اگ لگنی ہے۔ کیہڑی؟ مٹھی مٹھی۔ مٹھی مٹھی لانی ہے۔ پنڈ دکھاؤ جی ذرا پچھے۔